أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اساں دل وچ ایک نو وسا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا. اور تو کی جانے آقا دی کڈی اچھی شان ہے، تو کی جانے آقا دی کڈی اچھی شان ہے. صفتاں کردا سونا رب رحمان ہے، صفتاں کردا سونا رب رحمان ہے. سات فلکاں تے رب نے بلا لیا، سات فلکاں تے رب نے بلا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا. اور بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا، بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا. چھڈیا نی کلمہ ہویا ظلم اخیر دا، بلد کولیاں تے بلد کولیاں تے خود نو لٹا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا. اساں دل وچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا. سامعین محترم، اللہ پاک دا بہت بڑا احسان ہے جس مالک نے مینوں اور تساں نوں اپنے گھر اندر آنے دی توفیق عطا فرمائی. دعا کرو اللہ ساڈا آنا، مل بیٹھنا، سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. حضرات، جس طرح کے اج کل معراج النبی دے حوالے دے نال علماء خطبہ بیانات فرما رہے نے، آج انشاءاللہ تعالی میں بھی تساں احباب دے سامنے معراج النبی دے حوالے دے نال چند گزارشات کرانگا. سب تو پہلی بات یہ
کہ معراج النبی نبی پاک دا ایک معجزہ ہے۔ معجزہ اس چیز نو کیا جاندا ہے کہ جتھے انسان دی عقل دنگ رہ جائے، انسان دی عقل دی بس ہو جائے، اس تو اگے رب دی قدرت شروع ہوئے، انہوں معجزہ کیا جاندا ہے۔ اللہ پاک نے نبی پاک نو بڑے بڑے معجزات نال نوازیا، جن دے اندروں ایک بہت بڑا معجزہ یہ بھی سی کہ نبی پاک نے انج انگلی دا اشارہ کیتا تے اللہ پاک نے چاند دے 2 ٹکڑے کر چھڑے۔ معجزات اندروں نبی پاک دا یہ بھی معجزہ سی کہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ دی اکھاں دکھ رہیاں سن، نبی پاک نے اپنا تھک اپنا لعاب حضرت علی المرتضیٰ دیاں اکھاں تے لایا، اللہ پاک نے شفا عطا کر چھڑی، اے بھی نبی پاک دا معجزہ ہے۔ اور نبی پاک دے معجزات اندروں اے بھی ایک بہت بڑا معجزہ ہے کہ ابو جہل بے ایمان نبی پاک سامنے انج مٹھی بند کر کے لے کے آیا، آگے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم دس میری مٹھی وچ کی چیز ہے، اگر دس چھڑیں گا کلمہ پڑھ کے مسلمان بن جاواں گا۔ نبی پاک نے فرمایا ابو جہلا اے دس کہ میں دساں کہ مٹھی والی چیز آپ بول کے دسے کہ میں کی چیز ہاں۔ ابو جہل آندا ہے ہووے مٹھی میری تے چیز وچوں بول کے دسے میں کی شے ہاں، اے کتھے لکھیا ہے؟ نبی پاک نے مٹھی وال اشارہ کیتا تے مٹھی اندروں ابو جہل دی مٹھی اندروں کنکر بول پے، روڑ بول پے۔ کنکر کدی بولے نہیں، پتھر کدی بولے نہیں، روڑ کدی بولے نہیں، پر جدوں اللہ پاک بلائے تے بول پیندے نے۔ اے بھی نبی پاک دا معجزہ ہے کہ روڑا وال اشارہ کرن تے روڑ بول پین، اے بھی نبی پاک دا معجزہ ہے۔ آؤ غور کرنا، توجہ کر دے جانا ذرا، نبی پاک دے معجزات اندروں ایک معجزہ آج میں تساں احباب دے سامنے رکھاں گا، جنوں معراج النبی کیا جاندا ہے۔ نبی پاک دی معراج والا معجزہ، توجہ میری طرف رکھنی ہے، دھیان میری طرف رکھنا ہے، توجہ دھیان نال گل سننی ہے، انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا، غور کرنا، توجہ کر دے جانا ذرا۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دوران خطبہ جمعہ میری زبان تے بار بار نبی پاک دا نام آئے گا، محبت نال پیار نال ذوق نال شوق نال نبی پاک تے درود پڑھنے تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دلال دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا پاک کلام نازل فرمایا، اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ پاک فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام۔ اللہ پاک فرماندے نے پاک او ذات جن نے اپنے بندے نو سیر کروائی، جن نے اپنے بندے نو چلا دی، پاک او ذات جن نے اپنے بندے نو سیر کروائیے۔ اللہ اکبر، اللہ اللہ، بندہ بھی بڑا کمال تے جیڑی سیر کروائیے او بھی بڑی کمال، بندہ بھی بڑا بے مثال تے جیڑی سیر کروائیے او بھی بڑی بے مثال۔ اللہ اکبر، اللہ اللہ،
اج کو بندہ سیر کرنے واسطے نکلے ایتھوں اٹھے گا قصور چلا جائے گا، اج کو بندہ سیر کرنے واسطے نکلے اس تو اگے لگا لو لاہور چلا جائے گا، اج کو بندہ سیر کرنے واسطے نکلے اسلام آباد چلا جائے گا، مری اندر چلا جائے گا، بہتا کیتا بیرون ملک اندر چلا جائے گا سیر کرنے واسطے، پر اللہ پاک نے اپنے اس بندے نو سیر کروائیے، سیر کیڑی کروائیے، اور جی میں بندہ اللہ پاک نے ہمیں سیر بھی اللہ کروائی، جی میں بندہ بے مثال اللہ پاک نے ہمیں سیر بھی بے مثال کروائی، اور جی میں بندہ شانہ والا تے بندہ سونا اللہ پاک نے سیر بھی سونی کروائیے، سیر کیڑی کروائی اللہ پاک نے زمین تو اٹھا کے پہلا آسمان پار، دوجا پار، تیجا چوتھا پنجواں چھٹا ساتواں آسمان بھی پار، اللہ پاک نے ستوں آسمان پار کروا کے جنت دی سیر کروائیے، تے بندہ کیڑا ہے اس بندے نو محمد الرسول اللہ کیا جاندا ہے، کہہ دو صلی اللہ علیہ وسلم، بندہ بھی با کمال، سیر بھی با کمال، سبحان اللہ سبحان اللہ، اللہ پاک کا قرآن آندے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، اللہ پاک نے نبی پاک نو دو معراجاں کروائیاں، ایک معراج ہے زمینی معراج جیڑی اللہ پاک نے زمین تے معراج کروائی، ایک معراج آسمانی معراج جیڑی اللہ پاک نے آسماناں دی معراج کروائی، زمینی معراج کیڑی ہے اللہ پاک دا قرآن آندا ہے لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، اللہ پاک نے نبی پاک نو مسجد حرام مکہ پاک کو لے کے فلسطین بیت المقدس مسجد اقصی تک سیر کروائی، ایک کیویں سیر ہوئی ہے، آؤ توجہ کرنا غور کرتے جانا ذرا، آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دلال مکہ پاک اندر تشریف فرمانے، مکہ پاک اندر بند کر دو دروازہ، آمینہ دلال مکہ پاک اندر تشریف فرمانے، مکہ پاک اندر سبحان اللہ، مکے دی گل آئیے تے کیوں نہ کہندا جاواں، کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا، کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا، ساڈا او دے بنا، ساڈا او دے بنا پل نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا، وہ جندہ جندہ گزارا ہے او پاویں نہ بولے تے جندہ مکہ پاک تو بغیر گزارا نہیں او بولے گا، اللہ اللہ ساڈا او دے بنا، میرے نال پڑھو سارے میرے نال پڑھو، ساڈا او دے بنا پل نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا، کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا، پہلی واری ویکھیا تے عیب جڑ جاندے نے، دوجی واری ویکھیا تے باقی بھی نہیں رہندے نے،
پہلی واری ویکھیا تے ایب جڑ جاندے نے دوجی واری ویکھیا تے باقی بھی نہیں رہندے نے اللہ اللہ سائیاں تو لے جا دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال مکہ پاک اندر تشریف فرمانے ایک روایت مطابق نبی پاک حضرت ام ہانی دے گھر اندر موجود نے دوسری روایت مطابق آمینہ دلال حتیم دے اندر موجود نے حضرت جبریل امین حضرت جبریل امین آئے نبی پاک دا اج سینہ چاک کیتا نبی پاک نو لٹا کے نبی پاک دا سینہ چاک کیتا سینہ چاک کر کے نبی پاک دا دل نکال کے ایک تھال دے اندر رکھیا ایک تھال اندر نبی پاک دا دل رکھیا اور نبی پاک دے دل نو زم دے پانی دے نال دھوتا اچھی طرح دھو کے نا تے نبی پاک دا دل واپس حضرت جبریل امین نے نبی پاک دے سینہ پاک اندر رکھ چھڑیا اتو انج ہاتھ ماریا تے نبی پاک دا سینہ بند ہو جاندہ اے بھی نبی پاک دا موجد ہے تسی اندازہ لگاؤ انج کسے بندے دا سینہ چاک کیتا جائے سینہ چاک کر کے دل نکالیا جائے نکال کے انہوں توتا جائے واپس رکھیا جائے کٹا وڈا پروسیجر ہے پر نبی پاک دا اے بھی موجد ہے جبریل امین نے نبی پاک دا دل نکال کے توتے تو کے زمزم دے پانی نال واپس رکھیا اتے جبریل امین نے ہاتھ پھیریا نبی پاک دا سینہ اسے طرح ہی ہو جاندہ ہے توجہ میری طرف رکھو دھیان میری طرف کرنا ہے آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم جبریل امین براق نال لے کے آئے نے نبی پاک فرماندے نے جبریل براق نال لے کے آیا ہے تے جبریل امین نے ایج میں نو براق تے بٹھان لگے نے تے براق بدکنا شروع ہو گیا شیخیاں مارنیاں شروع ہو گیا ایج ہلنا جلنا شروع ہو گیا نبی پاک فرماندے نے جبریل نے براق دے کن نال مول آیا تے جبریل آندہ ہے اوے براق آج تیرے تے او سوار ہون لگا ہے جیڑا آج تک نہ ہویا ہے تے نہ قیامت تک ہوئے گا اوے براق آج تیرے تے او سوار ہون لگا ہے جنوں اللہ پاک نے ساری کائنات دا سردار بنا چھڑے آئے اوے براق کیوں شیخیاں مارنے کیوں ہلنے آج تیرے تے بڑیاں شانہ والا سوار ہون لگائی اللہ کو اکبر اللہ اللہ آمینہ دلال فرمان دینے جدوں براق نے انی گل سنی براق پسینی ہو گیا اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال فرمان دینے میں براق دے اتے سوار ہو گیا براق دے اتے سوار ہو گیا تے شاعر نے کیا خوب ترجمانی کیتی ہے شاعر آندہ ہے عرض کیتی جبریل سونے نو آگے عرض کیتی جبریل سونے نو آگے چلو آقا رب دا پیغام آ گیا ہے عرض کیتی جبریل سونے نو آگے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی درتے ہے برا کے آیا سواری لئی درتے ہے برا کے آیا تے واگا پھڑن نو غلام آ گیا ہے تے واگا
پاگاں پھڑن نو غلام آ گیا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ آمینہ دے لال سواری تے سوار ہوئے نا تے نبی پاک فرماندے نے اے براق سواری اتنی تیز رفتار نبی پاک فرماندے نے جدوں میں براق تے سوار ہویا تے جتھوں تک میری نگاہ جاندی سی اوتھے براق دا پہلا قدم جاندا سی۔ اتنی تیز رفتار سواری، اللہ اکبر اللہ۔ نبی پاک فرماندے نے میں ویدا سا جتھوں تک نگاہ جاندی سی اوتھے براق دا قدم جاندا سی۔ اللہ اکبر اللہ اللہ۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دلال فرماندے نے اسی سواری تے بہ گئے ہاں، چلتے جا رہے ہیں۔ آکھے آپ خدا جبریل تو جا، آکھے آپ خدا جبریل تو جا کے یار نو لیا فلک سجدائی نہیں۔ آکھے دوبارہ پڑھاں گا، آکھے آپ خدا جبریل تو جا کے یار نو لیا فلک سجدائی نہیں۔ دل نبی دے پیار کولو رجدائی نہیں۔ آمینہ دلال فرماندے نے اسی براق تے سوار ہو گئے ہیں، براق چل دی جا رہی ہے۔ آقا فرماندے نے چل دے اسی فلسطین اندر پہنچ گئے، فلسطین اندر بیت المقدس اندر مسجد اقصی اندر پہنچ گئے۔ نبی پاک فرماندے نے اسی جدوں مسجد اقصی کول پہنچے نا جبریل نے براق نو سواری نو روک دیتا تے نبی پاک فرماندے نے جبریل نے انج انگلی دا اشارہ کیتا، ایک پتھر دے نال جگہ بن گئی تے جبریل نے نا جا کے براق نو پتھر نال بن چھڑیا تے نبی پاک فرماندے نے اسی براق نو بنیا ہے تے اسی مسجد اقصی دے اندر داخل ہو گیا تے نبی پاک فرماندے نے جدوں اسی مسجد اقصی دے اندر داخل ہویا، مسجد اقصی کیڑی مسجد اقصی؟ نبی پاک نے فرمایا جیڑا مسجد اقصی اندر ایک نماز پڑھے گا اللہ پاک انہوں 500 نماز پڑھن دا ثواب عطا کر چھڈن گے۔ او مسجد اقصی جتھے اللہ پاک دے پہلے پیغمبر بھی نمازہ پڑھتے رہنے تے نبی پاک فرماندے نے جدو اسی اندر داخل ہوئے ہیں تے میں کی ویکھیا مسجد اقصی دے اندر بڑے بڑے سونے مکھڑیاں والے، بڑے بڑے سونے بڑے بڑے نورانی مکھڑیاں والے، لمبیاں لمبیاں سونیاں سونیاں داڑیاں والے مینوں لوگ نظر آئے۔ نبی پاک فرماندے نے میں جبریل کو پوچھیا جبریل اے لوگ کون نے، اے سونے تے سنکھے تے پیارے پیارے لوگ کون نے؟ جبریل کہنے لگا سونے نبی جی اے تواڈے تو پہلے آن والے جننے بھی پیغمبر سن اے سارے آئے نے۔ تے نبی پاک فرماندے نے کیوں آئے نے؟ جبریل کہنے لگے سونے نبی جی تواڈے پیچھے 2 رکعتاں پڑھن واسطے آئے نے۔ اللہ اکبر اللہ۔ مسجد اقصی اندر پہنچ گئے، جبریل آندا ہے اللہ اے میرے سونے اللہ ہن دس تے صحیح نا اینا دی امامت کنے کرنی ہے؟ تے نبی پاک جبریل وال ویکھی جا رہے نے۔ جبریل نو حکم آیا اوے جبریل آج فیصلہ تیرے ہاتھ اندر ہے، اوے جبریل آج فیصلہ تو کرنا ہے۔ اللہ سونیا کی فیصلہ کرنا ہے؟ اللہ پاک فرماندے نے جبریل اینا ساریاں وچوں جیڑا سونا نظر آندا ای اونوں باہوں پھڑ کے مصلی تے کھڑیاں کر دے۔ اللہ اکبر اللہ اللہ۔
جبریل نے اج نظراں دوڑائیاں تے جبریل آندا ہے کہے جبریل میں لیندے چڑھ دے ڈھونڈ آئے جگ سارا نہ ایہو جیا میں سونا ڈٹھا نہ ایہو جیا پیارا اللہ سونیا میں ہر نبی نو ویکھی آئے ہر پاسے گیا ہوا پر تیرے محبوب پیغمبر جیا مینو کوئی سونا نظر آیا ہی کوئی نہیں تے اللہ پاک فرماندے نے جبریل میرے سونے نو باؤں پھڑ کے مسلے تے کھڑیاں کر دے نالے سارے نبیاں نو اعلان کر دے جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلے تے کوئی کھلوئی نہیں سکدا او جتھے ہووے محمد اے شان مصطفیٰ مقام مصطفیٰ جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلے تے کوئی کھلوئی نہیں سکدا اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے میں نا نبیاں نو نماز پڑھائی اوتھے نبی پاک امام الانبیاء بنے نبیاں دے امام بنے نبی پاک فرماندے نے میں 2 رکعت نماز پڑھائی تے جبریل آمین میرے واسطے تحفہ لے کے آئے نبی پاک فرماندے نے جبریل دے ایک ہاتھ اندر پیالہ دودھ دا پیالہ ایک ہاتھ اندر شراب دا پیالہ نبی پاک فرماندے نے جبریل میرے سامنے لے کے آئے آ کے کہن لگے سونے نبی جی اینو پسند فرماؤ اینا وچوں ایک پسند فرما لو تے پی لو نا تے نبی پاک فرماندے نے میں دودھ دا پیالہ پکڑیا تے انو پی لیا اوے امتیوں نبی پاک نو دودھ بڑا پسند سی اللہ اکبر اللہ اللہ جبریل کہن لگے سونے نبی جی اگر تسی شراب دا پیالہ پکڑ لیندے تے تواڈی امت نے شرابی بن جانا سی اللہ اکبر اللہ اللہ نبی پاک نے دودھ دا پیالہ پکڑیا تے پی لیا اللہ اللہ نبی پاک فرماندے نے میں پیالہ دودھ دا پیتا پھر اسی باہر نکلے مسجد اقصی چو باہر نکلے تے نبی پاک فرماندے نے جبریل نے میرے بازو تو پھڑیا تے ہن آسمانہ دی سیر شروع ہون لگی ہے لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی زمینی سیر ہو گئی ہے ہن آسمانی سیر شروع ہون لگی ہے تے نبی پاک فرماندے نے جبریل نے میرے بازو تو پکڑیا تے اسیاں جڑنا شروع ہو گئے اللہ اکبر اللہ اللہ چل دے پہلے آسمان تے پہنچے نا تے نبی پاک فرماندے نے جبریل نے جا کے پہلے آسمان دے دروازے نو دستک دیتی اگوں دربان بولیا آندا ہاں جی کون آیا ہے جبریل کہن لگے ایک میں تے ایک میرے نال محمد الرسول اللہ نے ایک میں آیا ایک میرے نال آمینہ دے لال آئے نے تے نبی پاک فرماندے نے پہلے آسمان دا دروازہ کھلیا ایتھوں اے بھی گل سن لو نبی پاک نے فرمایا پہلے زمین تو لے کے پہلے آسمان تک داخلہ 500 سال دی مسافت ہے پھر جڑا پہلا آسمان ہے اوندا جڑا موٹاپا ہے وہ بھی 500 سال دا ہے پھر نبی پاک نے فرمایا پہلے آسمان تو دوجا آسمان اے بھی 500 سال دی مسافت ہے ایویں سارے آسمان 500 سال دی مسافت نے نبی پاک فرماندے نے پہلے آسمان دی اُتے اسی گئے تے نبی پاک فرماندے نے میں جو ویکھیا نبی پاک فرماندے نے ایک مینوں بزرگ نظر آئے بزرگ بڑے ضعیف العمر نظر آئے تے بڑے خوبصورت بڑے سونے نے تے نبی پاک فرماندے نے انہاں دی سجی سیر تے بھی لوگ کھڑے نے انہاں دی کھبی سیر تے بھی لوگ کھڑے نے نبی پاک فرماندے نے میں ویکھی جانا وا او بزرگ انج سجی سیر والیاں نو ویندے نے تے خوش ہو جاندے نے کھبی سیر والیاں نو ویندے نے تے رونا شروع ہو جاندے نے میں جبریل کولوں پوچھیا جبریل دس تے صحیح نا اے بزرگ کون نے تے اے لوگ کون نے تے رو کیوں رہنے تے ہس کیوں رہنے جبریل کہن لگے سونے
نبی جی اے جڑے بزرگ کھڑے نے اے سارے دے باپ حضرت آدم علیہ السلام نے حضرت آدم علیہ السلام نبی پاک فرماندے نے میں جبریل کو پوچھیا اے لوگ کون کھڑے ہوئے نے جبریل کہن لگے سونے نبی جی اے سارے امتی اے سارے انہاں دی اولاد اے سارے دی باپ اے تواڈے امتیاں وچوں پہلی نبیاں دی امتیاں وچوں اے جڑے سجے پاسے کھڑے ہوئے نے اے نیک لوگ نے اے جڑے کھبے پاسے کھڑے ہوئے نے اے بد تے برے لوگ نے نبی پاک نو جبریل کہن لگے سونے نبی جی سجی سیڈ والے نیک لوگ نے تے انہاں دا باپ آدم انہاں ول ویندا ہے تے ہسنا شروع ہو جاندا ہے کھبی سیڈ والے برے لوگ نے تے حضرت آدم انہاں ول ویندے نے تے رونا شروع ہو جاندے نے اللہ اکبر اللہ اللہ ایتھے سانو ایک بات سمجھ اندر آندی ہے اگر اولاد فرما بردار ہوئے گی اولاد نیک ہوئے گی اولاد چنگی ہوئے گی تے ماپے خوش ہون گے اگر اولاد نافرمان ہوئے اولاد بری ہوئے اولاد گندی ہوئے تے ماپے روندے روندے زندگی گزار دیندے نے اس واسطے ماپیاں دی فرما برداری کرنی ہے ماپیاں نال نیکی کرنی ہے تے نیک بن کے رہنا ہے اللہ اکبر اللہ اللہ نبی پاک فرماندے نے میں اگے ہو کے انہاں نو ملیا تے جدوں جبریل نے میرا تعارف کروایا تے حضرت آدم علیہ السلام کہن لگے اہلاً سہلاً مرحبا میرا بیٹا آیا میرا پتر آیا حضرت آدم علیہ السلام نے نبی پاک نو سینے نہ لایا پھر نبی پاک فرماندے نے اسی جناب پہلے آسمان تو دوسرے آسمان دا سفر کرنا شروع کر دیتا نبی پاک فرماندے نے چل دے اسی دوسرے آسمان تے پہنچے دوسرے آسمان دا بھی اسی طرح دروازہ کھلیا اسی دوسرے آسمان تے پہنچ گئے نبی پاک فرماندے نے اوتھے ساڈی ملاقات حضرت عیسیٰ اور حضرت یحییٰ علیہ السلام نال ساڈی ملاقات ہوئی نبی پاک فرماندے نے اے دوویں رب دے پیغمبر بڑے سونے پیغمبر تے انہاں زلفاں رکھیاں ہویاں سی انج گنگریالے وال سی تے اچے لمے قد سن نبی پاک فرماندے نے بڑے خوبصورت سن میں انہاں نال ملاقات کیتی میں انہاں نو ملیا پھر نبی پاک فرماندے نے اسی دوسرے آسمان تو تیسرے آسمان دا سفر کرنا شروع کر دیتا سبحان اللہ نبی پاک دیاں شاناں اللہ اکبر اللہ اللہ نبی پاک دیاں عظمتاں نبی پاک فرماندے نے اسی تیسرے آسمان دا سفر شروع کر دیتا تیسرے آسمان دے جدوں اسی اتے پہنچے ہاں تے نبی پاک فرماندے نے میں اوتھے ایک نوجوان ویکھیا ایک بندہ ویکھیا تے بڑا ہی سونا بندہ ہے بڑا ہی پیارا بندہ ہے نبی پاک فرماندے نے جدوں میں جوندے وال ویکھیا مینوں انج لگا جویں اللہ پاک نے حسن دے دو ٹوٹے کر دیتے ہون حسن دے دو ٹکڑے کر دیتے ہون ادھا ٹکڑا ساری کائنات تے ونڈ چھڑیا ہوئے ادھا ٹکڑا اس کلے نوجوان نو عطا کر چھڑیا ہوئے نبی پاک فرماندے نے میں جبریل کو پوچھیا جبریل اے سونا نوجوان کون ہے جبریل کہن لگے سونے نبی جی اے حضرت یوسف علیہ السلام نے سونے یوسف پیارے یوسف نبی پاک فرماندے نے ایویں جی میں اللہ پاک نے ادھا حسن یوسف علیہ السلام نو عطا کر چھڑیا اللہ آمینہ دلال فرماندے نے میں یوسف علیہ السلام نو ملیا انہاں بھی آکھیا اہلاً سہلاً مرحبا مینوں ملے سینے نہ لا کے ملے تے نبی پاک فرماندے نے پھر اسی تیسرے آسمان تو چوتھے آسمان دا سفر شروع کر چھڑیا نبی پاک فرماندے نے چوتھے آسمان تے میری ملاقات حضرت یحییٰ حضرت زکریا علیہ السلام نال ہوئی نبی پاک فرماندے نے اس تو اگے میں سفر شروع کیتا پنجویں آسمان تے پہنچے اوتھے میری ملاقات حضرت ہارون علیہ السلام نال ہوئی نبی پاک فرماندے نے رب دے پیغمبر بڑے سونے پیغمبر سن تے اچا لمبا انہاں دا قد سی تے نبی پاک فرماندے نے انہاں دا گندمی رنگ سی اللہ اکبر اللہ اللہ
نبی پاک فرماندے نے پھر پنجویں آسمان تو اسی چھٹے آسمان دا سفر شروع کیتا نبی پاک فرماندے نے ایویں چھٹے آسمان دا دروازہ کھلیا نبی پاک فرماندے نے اسی اتے پہنچے نا چھویں آسمان تے نبی پاک فرماندے نے ساڈی ملاقات حضرت موسیٰ علیہ السلام نال ہوئی نبی پاک فرماندے نے رب دے نبی موسیٰ علیہ السلام یہ بھی بڑے خوبصورت سن بڑے سونے سن اچا لمبا قد سی نبی پاک فرماندے نے انہاں دا گندمی رنگ سی تے انہاں زلفاں رکھیاں ہویاں سن تے زلفاں دے وچوں پانی تے قطرات نکل رہے سن اللہ اکبر اللہ اللہ نبی پاک فرماندے نے پھر چھویں آسمان تو اسی ستویں آسمان دا سفر شروع کیتا ستویں آسمان دی اتے پہنچے نا تے نبی پاک فرماندے نے ستویں آسمان تے میں ایک بزرگ نو ویکھیا او بزرگ ایک کمرہ بنیا ہویا ہے اون تے نال ٹیک لگا کے بیٹھے نے تے میں جبریل کولوں پوچھیا جبریل اے کمرہ کی شے آ جبریل کہن لگے سونے نبی جی اے بیت المعمور ہے جویں زمین تے بیت اللہ ہے ان دی بالکل زمین دے بیت اللہ دی بالکل سیت تے ستویں آسمان دی اتے بیت المعمور ہے ان دا بیت اللہ دا طواف انسان کردے نے بندے کردے نے تے جبریل کہن لگے سونے نبی جی اے بیت المعمور ہے ان دا طواف اللہ پاک دے نورانی فرشتے کردے نے تے جبریل نال کہن لگے سونے نبی جی بیت المعمور دا طواف فرشتے کردے نے تے فرشتیاں دی تعداد اتنی ہے جبریل کہن لگے سونے نبی جی جیڑے فرشتے دی ایک وری آ گئی جن نے ایک وری طواف کر لیا قیامت تک انہی دوبارہ وری نہیں آنی انی تعداد فرشتیاں دی انی گلاں بڑیاں دھیان نال سنو والیاں توجہ دھیان نال گل سنو نبی پاک فرماندے نے میں جبریل کو نہ پوچھیا جبریل اے جنے بزرگ ٹیک لگا کے بیٹھے ہوئے نے بزرگ کون نے جبریل کہن لگے سونے نبی جی اے حضرت ابراہیم علیہ السلام نے ابراہیم پیغمبر اللہ اکبر اللہ اللہ نبی پاک فرماندے نے میں انہاں دے قریب گیا نا تے جبریل نے جا کے میرا تعارف کروایا حضرت ابراہیم نے اج دوویں ہاتھ لہرائے تے آکھیا اہلن سہلن مرحبا میرا بیٹا آیا میرا سونا بیٹا آیا میرا سونا پتر آیا حضرت ابراہیم علیہ السلام نے نبی پاک نو سینے نہ لایا ملے نا تے نبی پاک نو حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے بیٹا اے میرے بیٹا محمد تیرے لائق دو کم نے تیرے لائق نبی پاک فرماندے نے جی حکم کرو حضرت ابراہیم کہنے لگے سونے بیٹے محمد ایک تے کم میں آ تو جدو زمین تے جانا ہے اپنی امت نو جا کے میرا سلام کہنا ہے ویکھو امتیو ویکھو ستویں آسمان دی اتوں تواڈے واسطے سلام آ رہے ہیں اللہ ابراہیم علیہ السلام کہنے لگے بیٹا زمین تے جا کے اپنی امت نو میرا سلام کہنا ہے اگلی گل حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم زمین تے جانا ہے تے جا کے اپنے امتیاں نو کہنا ہے کہ جڑی جنت دی سرزمین ہے نا جنت دی زمین اے بڑی زرخیز ہے تے ویلی پئی ہوئی ہے ہر پاسے ویلی پئی ہوئی ہے تے ایتھے جنت دے اندر نا درخت لگانے نے تے نبی پاک فرماندے نے بابا جی میرے امتی جنت وچ کیویں درخت لگان گے تے حضرت ابراہیم علیہ السلام کہن لگے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم اپنے امتیاں نو جا کے آکھی جیڑا بندہ ایک باری سبحان اللہ پڑھے گا اللہ پاک جنت اندر ایک درخت لگا چھڑے گا ان پڑھو ہاں سبحان اللہ جنہیں جنت اندر درخت لوانا ہے اچھی آنکھیں سبحان اللہ اللہ اکبر اللہ اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے اسی باب ابراہیم نو ملے نا مل کے دے نبی پاک فرماندے نے اسی اوتانو سفر کرنا شروع کر دیتا نبی پاک فرماندے نے اتے ایک بیری آئی کی آئی
بیری نبی پاک فرماندے نے اس بیری نو سدرۃ المنتہا کیا جاندا ہے سدرہ دا معنی ہوندا ہے بیری تے منتہا معنی ہوندا ہے اینڈ والی بیری نبی پاک فرماندے نے سدرۃ المنتہا ایک بیری آئی نبی پاک فرماندے نے او جڑی بیری سی اون دے اُتے جڑے پتے لگے ہوئے سن جڑے پتر لگے ہوئے سن ہاتھی دے کنا جڑے پتر ایڈے ایڈے بڑے نبی پاک فرماندے نے جڑے اندے تے بیر لگے ہوئے سن او مٹکے جڑے کڑے جڑے بیر لگے ہوئے سن اللہ اکبر اللہ تے بڑی وڈی بیری سی نبی پاک فرماندے نے اس بیری دی اُتے جدوں میں گیا تے نبی پاک فرماندے نے ایک مینوں صحرا نظر آیا صحرا دے اندر جدوں میں پہنچیا تے نبی پاک فرماندے نے جدوں میں اوتھے پہنچیا ایک پیچھے گل رہ گئی ہے نبی پاک فرماندے نے جدوں سدرۃ المنتہا سی کراس کرن لگے جبریل میرے نال سی نبی پاک فرماندے نے جدوں سدرۃ المنتہا سی اج کراس کیتی جبریل نے میرا بازو چھڑ دیتا نبی پاک فرماندے نے جبریل ہن کی ہویا سارا سفر میرے نال آیا ہے تے ہن ساتھ کیوں پہ چھڑنا ہے جبریل کہن لگا سونے نبی جی اس تو تا میں نہیں جا سکدا اس تو تا میری مجال نہیں اس تو تا میں نہیں جا سکتا سونے نبی جی اس تو تا جا سکتے ہو تے تسی جا سکتے ہو نبی پاک اتے گئے اللہ پاک دسنا اے چاندے سی او دنیا کائنات دے لوگو او دنیا کائنات دے لوگو حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے جان لگے تے اللہ پاک نے آکھیا اے نبی موسیٰ فخلان علی انکا بالواد المقدس توا اے میرے نبی موسیٰ جتیاں پیشاں اتار دے جتیاں پیشاں اتار کے آئیں تو پاک جگہ تے آن لگ گئے اللہ پاک تے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں اللہ پاک نے اے جناب پہلا آسمان بھی پار دجا تریجا ستوں آسمان پار سدرۃ المنتہا بھی پار اللہ دسنا اے چاندے سی ستے زمینہ بھی تھلے ستے آسمان بھی تھلے 14 طبق میرے پیغمبر دی جتیاں دے تھلے میرا پیغمبر سارے نال اونچا ہے میرا پیغمبر سارے نال اونچا سبحان اللہ کو اکبر اللہ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم ان بھی محبت نال ذوق شوق نال نبی پاک دے درود نہ پڑھو تے ساڈی قسمت میں پھر نبی پاک دا نام لواں گا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے میں نا جدو صحرا اندر پہنچیا تے مینوں انج روشنائیاں نے انج جناب لائٹاں نے مینوں گھیرا پا لیا تے نبی پاک فرماندے نے تو آواز آئی اے میرے بندے محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے میں آکھیا جی میں نہ ڈر گیا نبی پاک فرماندے نے انج غیب دے وچوں آواز آئی نبی پاک فرماندے نے میں ڈر گیا کمب گیا تے نبی پاک فرماندے نے اللہ پاک نے آکھیا اے میرے بندے محمد میں تیرا رب پہ بولنا اللہ اکبر کیا شانہ میں نا بھی کیا شانہ نبی پاک دیاں جنہیں اللہ پاک نال گلاں کیتیاں نے اللہ اکبر اللہ کون آدھا ایسی نبی پاک دی شان بیان نہیں کرتے کون آدھا نبی پاک دا مقام نہیں کرتے بیان سن نبی پاک دی شان ان دی عظمت دے کیا کہنے جنہوں اللہ پاک نے 7 فلکاں تو اتے بلایا جنہیں اللہ پاک نال ملاقاتاں کیتیاں اللہ پاک نال گلاں کیتیاں ان دی عظمت دے کیا کہنے ان دی شان دے کیا کہنے نبی پاک فرماندے نے اللہ پاک مینوں فرمان لگے میرے بندے اے محمد میرے لاڈلے نبی میرے سونے نبی
دس تے صحیح میرے واسطے کو تحفہ لے کے آیا ہے کہ کوئی نہیں؟ تے نبی پاک فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات، اللہ سونیا میرا تحفہ ہے میریاں نمازاں تیرے واسطے، بدنی عبادتاں تیرے واسطے، مالی عبادتاں تیرے واسطے، قولی عبادتاں تیرے واسطے، فعلی عبادتاں تیرے واسطے، میرا سب کچھ ہی تیرے واسطے۔ اللہ کو اکبر، اللہ اللہ۔ تے نبی پاک فرماندے نے پھر اللہ پاک نے میں نے ایک تحفہ دیتا، تحفہ دساں اللہ پاک دا تحفہ، اللہ پاک دا تحفہ جنہیں تو اسی منہ پھیر کے لگے پھرنے ہیں، اے اللہ پاک نے تحفہ دیتا جے جنہیں تو اسی اراز کر کے لگے پھرنے ہیں، جیڑا تحفہ اسی اندہ استعمال کرنا برداشت نہیں کر دے، اے اللہ پاک نے تحفہ دیتا ہے۔ تحفہ کی دیتا ہے؟ نبی پاک فرماندے نے اللہ پاک نے میں نے تحفہ دیتا 50 نمازاں دیتیاں۔ نبی پاک فرماندے نے اللہ پاک نے میں نے آکھیا سونے نبی دی 50 نمازاں والا تحفہ لے جاؤ، جا کے اپنے امتیاں نو آکھو 50 نمازاں پڑھنیاں نے۔ اللہ کو اکبر، اللہ اللہ۔ نبی پاک فرماندے نے جدو میں واپس آیا اللہ پاک نال گلاں باتاں ہویاں، گل مختصر کراں۔ نبی پاک فرماندے نے جدو میں واپس 6ویں آسمان تے آیا میری ملاقات موسیٰ علیہ السلام نال ہوئی۔ موسیٰ نبی کہن لگے سونے نبی جی اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے کی گل کیتی ہے، کوئی تحفہ تحف دیتا ہوئے؟ نبی پاک فرماندے نے اللہ پاک نے میں نو 50 نمازاں والا تحفہ دیتا ہے، 50 نمازاں پڑھنیاں نے۔ حضرت موسیٰ علیہ السلام کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم واپس چلے جاؤ، اللہ پاک نو آکھو گھٹ نمازاں کر دیو، میرے امتی 2 نمازاں نہیں سی پڑھ دے، تھوڑے امتی 50 نمازاں کیویں پڑھ لین گے؟ اللہ اکبر، اللہ اللہ۔ نبی پاک فرماندے نے میں واپس گیا اللہ پاک نے 10 نمازاں کم کر چھڑیاں، 40 رہ گئیاں۔ نبی پاک فرماندے نے میں واپس پھر موسیٰ علیہ السلام کو لایا، موسیٰ نبی نال ملاقات ہوئی، آکھیا 10 گھٹ ہو گئیاں نے۔ موسیٰ کہن لگے واپس جاؤ اور کم کروا کے آؤ۔ نبی پاک فرماندے نے پھر میں واپس گیا 10 اور کم ہو گئیاں، 30 رہ گئیاں۔ نبی پاک فرماندے نے میں واپس آیا، ایویں چلدا گیا، جاندا گیا، آندا گیا، جاندا گیا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آخر کار 10 نمازاں رہ گئیاں۔ نبی پاک فرماندے نے موسیٰ نبی نے میں نو پھر آکھیا واپس جاؤ، میں پھر واپس گیا، اللہ پاک نے 5 اور کم کر چھڑیاں۔ نبی پاک فرماندے نے جدو میں واپس آیا تے موسیٰ نبی نو دسیا 5 نمازاں رہ گئیاں نے۔ موسیٰ نبی کہن لگے میرے امتی 2 نہیں سی پڑھ دے، تواڈے 5 کیویں پڑھ لین گے؟ جاؤ واپس چلے جاؤ، اللہ پاک کو اور کم کروا لو۔ نبی پاک فرماندے نے نا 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 نا، ہن مینوں اللہ پاک کو اور کم کرواندیاں شرم آندی ہے، ہن میں واپس نہیں جاواں گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ نبی پاک 5 نمازاں والا تحفہ لے کے آئے۔ او امتیو اے اللہ پاک دی طرفوں تحفہ جے نمازاں دا، جیڑی فجر بھی اسی بستر چ گوا لینے ہاں، زور اثر مغرب عشاء اسی اپنے کاروبار اندر، کام کار اندر، موبائلاں تے ٹی ویاں تے بہ کے فصلاں اندر پٹھے پاندیاں، اسی پٹھے قدرتیاں جیڑیاں نمازاں اسی گوا لینے ہاں، اے اللہ پاک دا تحفہ جے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ نبی پاک جدو واپس آئے، گل مختصر کراں، نبی پاک جدو واپس زمین تے آئے نا، اگلا دن ہویا نبی پاک ہیں تشریف فرمانے، نبی پاک بیٹھے ہوئے نے، ابو جال بے ایمان نبی پاک دے کولوں گزریا تے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم کو گل پاس سلام۔ نبی پاک فرماتے نے میں راتی گیا ساں ایتھوں میں فلسطین اندر گیا، مسجد اقصی اندر گیا، اوتھوں میں 7 آسماناں دی خیر کیتی، جنت تے جہنم دی سیر کیتی، اللہ پاک نال گلاں باتاں کی دیاں تے واپس آ گیا وہاں۔ اے ابو جال بے ایمان کہن لگا کہ راتوں رات تو کی میں واپس آ سکنے، میں نہیں یہ گل ماندا۔ ابو جال اتھوں نکلیا، تھوڑا جنہ دور گیا نا تے لب دا پھر دے کو نبی پاک دا یار لب جائے تے لب دیاں حضرت ابو بکر صدیق سب کہہ دو رضی اللہ تعالی عنہ نال ملاقات ہوئی تے ابو جال کہن لگا اے ابو بکر اگر کوئی بندہ آکھے کہ میں راتوں رات گیا ہاں 7 آسمانہ دی سیر بھی کیتی ہے، جنت بھی ویکھی، جہنم بھی ویکھی، راتوں رات میں یہ سارا کچھ ویکھ کے اللہ پاک نال ملاقات
ملاقاتاں کر کے تے واپس آ گیا تو من لے گا؟ حضرت ابو بکر صدیق کہنے لگے میں کدی بھی نہیں مننا گا۔ تے ابو جال کہنے لگا تیرا یار محمد بیان آئی صلی اللہ علیہ وسلم۔ تے حضرت ابو بکر صدیق کہنے لگے اوے ابو جالا بے ایمانا صدقے جاواں حضرت ابو بکر صدیق دے الفاظاں تو حضرت ابو بکر صدیق کہنے لگے اوے ابو جالا بے ایمانا جا دفع ہو جا، اگر میرا یار محمد بیان ہے تے او سچ بیان ہے، میرا یار کدی جھوٹ نہیں بول سکدا۔ اللہ اکبر، اللہ کیوں نہیں بول سکدا؟ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، میرا یار تے ادوں بولدا ہے جدوں رب بلاندا ہے، اپنی مرضی نال تے بولدا ہی کوئی نہیں۔ شاعر ایتھے تڑپیا تے کمالاں کر گیا، آندا ہے او تے لباں تے رب بولدا سی، او دے لباں تے رب بولدا سی، جدوں رب بولاوے سونا بولدا سی، او تے رحمت موتی رولدا سی، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا۔ اے ہے معراج النبی، اللہ پاک نے نبی پاک نو زمینی معراج بھی کروائی، آسمانی معراج بھی کروائی۔ اے نبی پاک دا معجزہ ہے، اللہ پاک نبی پاک دے نقش قدم تے چلن والا بنائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب